बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम, वेलकम टू होम बायोलॉजी क्लास 11। बायोलॉजी का इंपॉर्टेंस ऑफ पंजाए, बाकी हिडिंग दे पैथोजेनिक पंजाए। पंजाए विच कॉज डिजीज इज कॉल्ड पैथोजेनिक पंजाए, यानी हा पंजाए च आगा बीमारियां नहीं लगई ना आगा पंजाए तो मंगा वाय पैथोजेनिक पंजाए। दगा शान मंगा कपास का पैथोजिन ते कहरा जी, ना पैथोजिन मतलब दा दे हर हा गसी च आगा बीमारी लगई ना गे तो मंगा पैथोजिन वायो। खुदा लेके पैथोजेनिक पंजाए दा नो ददी खबर मतलब दा शो च हा पंजाए कि आगे जुम सर बीमारी लगई प एनिमल्स की प प्लांट्स की नागा जुम सर पैथोजेनिक पंजाए दा। नो दा पैथोजेनिक पंजाए चिदा दा ची कम इफेक्ट्स प्रीदी प एनिमल्स वानी प प्लांट्स वानी नागे तमंगा पैथोजेनिक इफेक्ट्स हुआ, यानी हागा सरात ची आगा द पंजाए द बीमारी द वजह ने ची कमी लगी नागे तमंगा पैथोजेनिक इफेक्ट्स हुआ। वस तासु पदीवान जी ने जान को गए पदी का वाले जुम सर प्लांट डिजीज, यानी हागा बीमारी यानी चिकल पंजाए वो लगी प प्लांट की सब बीमारियां नहीं लगाई न आग बीमारियां जी जुम सर कमी हो दी ना आगा जुम सर प्लांट डिजीज दी पंजाए नहीं लगी। और नहीं जुम सर सर अवल खबर पे गिदा जी सीरियस एग्रीकल्चरल पेस्ट। सीरियस एग्रीकल्चरल पेस्ट मतलब दादे जुम सर जी कम जरात थे जुम फसलों ने दी का सब्जी दा का मेवा दा का हर सदी खुच आगा जुम सर प्लांट्स दी नो पंजाए अटैक न दा बच न दी। और दी मिसाल दिसी दे ले का द पेस्ट लगा वाड़ वाड़ जनावर ची राजी आगा दा फसल चिदे खुरी फसल त नुकसान न सही नो दक शान दरी पंजाए मिसाल चिदे ददी मिसाल द एग्रीकल्चरल पेस्ट ते चिदा जुम के जरात त चिदे नुकसान खाम खा रसे। लगा मुझे मिसाल वालो चि रस्ट एंड स्मट कॉज बाय प्यूसीनिया एंड अस्टिलागो। जुमुंग सरा दत की पंजाए यो दो किस्म ने दी चि यो तो मुंगा प्यूसीनिया वायो और बल तो मुंगा अस्टिलागो वायो। दत दो किस्म बीमारियां लगई यो तो मुंग वायु रस्ट बल द मुंग वायु स्मट दे रस्ट मतलब दा दे चीज मुंग सर बाजी नि बुटी दा सी दी चे बागे वानी दी सी सरस्र टाके चीज दे अगर ओख जी नागा दा जान सर दा पूरा बुटे चीज दे खराब की। अब या जो मुंग सर दा वगे शो या जो मुंग सर चीज कम गनम शो दागे लपासा या अखिरे सर या दा टोल वगे चीज दे नो पदी मर जो सर तो टोटा के रोख जी और दी सपोर्टर शांति नागा जो सर स्मट थी نو داخل سر دا بورا بوٹے چیدے آغا زمان سر خراب شو پا دی که جی دن نکم سیرز دین آغا زمان سر چیدے خرابی گی نو داخل دا منگا رست این سمت وائیو او دا چا نلگی دا پانجای نلگی دا پانجای دا کم قسم نلگی پیوسینیا این استیلاکو تقریبا چی 50% of world fruits are expired due to fungal disease کب دنیا کی زمان سر 100% fruits تی نو پا دی 100 کے 50% fruits چیدے آغا دا پانجای دا اٹیک دو جینا چیدے آغا خرابی گی دا دی وجہ سر چی خلقو دا اویرنس تشتا کم زمیداران چی دی اگا یا ٹرین ندی اگو یا پا دی پسنونو پا دی میو بانی چی دی غلط دا وی استعمالی نو 50% کم پروٹس چی دی آدی پنجائی دو جنی جنی خرابی گی پیچ لیف کر پیچ لیف کر مطلب دا دی زمون سر چی کم شلطانو دی دا غی کمی پانی چی دی آزم سر کگی گی چی کلا پانی کگش پا دا پانی چی دا خراب شو پول لیف سپارٹ زمین سر چکم ناش پاتے دا داغی چکمی پانی دی پاگی منی داغون راشی یا با دی پانی کی زمین سر وارو وارو سوریو شی and mildews or the disease of fruits یا زمین سر کمی میوی چی دی داغی نا چاپی را دیشی یو کوٹنگ جوڑ شی پاگی که زمین سر پنگل ہائپا چی داغ جوڑ کی یو ہائپا مطلب سوری چی ہائپا ستا ہوئی نو زمین سر دا شلطالانو کمی پانی چی دی آزم سر کگی دا پنجائی دا وجینا دا ناشپاتی چی کمی پانی دی ناشپاتی چی کم اوانا داگی چی کمی پانی دی باگی سرسر دا غود رو خیجی یا باگی زمین سر سوریوشی او یا زمین سر که میوی چی دی داگی دا چک چا پیر او سپین او دا که لیر جور شی دا پنجائی دا وجینا نو دا دی سر دا طول میو چی دا خراب شو ریڈ سپاٹ اپ شوگر کین زمین سر چی کم گنے دے پاگی وانی سرسر دا غود رو خیجی پوٹیٹو پلائٹ الوگانو مان زمین سر توڑ تو دا غود رو خیجی الو زمین سر ساکی لیٹ فلائٹ اپ ٹومیٹو لیٹ بلائٹ آف ٹومیٹو دا شان زوم سر ٹماٹر خراب ہے تو رہی ہے دکاری چے او باسی آر کاس بھائی پنجائے نو دا ٹول بیماری نے کم دا بوٹو نمونے چے مز ما واغس تو نو دا ٹول دا پنجائے دا وجنے چے دے لگی دا شان بھائی اینیمل گیم دا بیماری لگے لیکن رنگ وومز ان دا زوم سر چے کم سپیدی دا غیب سرمن بانے دس اس سرسر دا غونے چے دے اگر اخی جی تو بیوی چے دا سپونے نے ناگے دا مونگا رنگ وومز بھائیو این ہارسیز دا شان زوم سر دا اس چے کم دے دا غیب چے کم سرمنی دی caused by trichopyton and microsporum species zumun sar da panjai wak ismuna di chiyo da trichopyton wai bal da zumun sar microsporum yo species da no da di da wajina da spipa di sarman mani yo da gane lawa chi kam asuna di horse chiyo da munga wai yo da gane sarman mani srasra da guna disi rakhi jaya da munga ringworms wai yo da gane da bi skin chi da kharabi
بلکې زموږ سره سپیشي دا اسپرګیلس سپیشیز کاز ابورشن ان مینی انیمل دا زموږ سره ابورشن چې دی ازوم سره کاس کې اسپرګیلس کم چې زموږ سره ممز دي نو د دې د وژنې په انیمل کې زموږ سره ابورشن کیږي دا غو چې کم ماشومان بچی دي دا زموږ سره ځای کیږي بلکې زموږ سره دا سیپرولیگنیا پیراسیټیکا از ا پیراسایټ اف کارپ ان سالمون سپیشیز زموږ سره دوه قسمه مهري چې هغه د موږ کارپ ان سالمون سپیشیز چې دی هغه د موږ وایو نو د دوی په دې جسم باندې چې دی پیراسایټ اوسیږي پیراسایټ موږ مو خورو ته وایو د دوی د جسم د نقصان نسی خو هغه د پنجای زموږ سره کم قسم دی سیپرولیگنیا پیراسیټیک ٹھیک شو نو دا خو زموږ سره چې په اینیملس کې زموږ سره سپی شو اسونه شو د هغې نه علاوه ممل شو د هغې نه علاوه مهی شو مهی تیم نه دي پاتې نو دا پنجای چې دی په دغه باندې اٹیک کوي د هغې نه علاوه چې پنجای د وجنې چې کومې ډیزیز لګي او کم چې مونږ پیس کوو نو هغه زموږ سره کم کم دي اول به سر خدا زموږ سره سکن ډیزیز لګي ریشز لګي خارخ وغیرہ دا هر څه چې زموږ سره لګي په دې کې بیکټیریا هم رول لري خو په دې کې زموږ سره مین رول چې دی هغه د پنجای دی رائزوپس اینڈ میوکر سپیشیز کاز انفیکشن اف لنگز زونگ سرا رائزوپس او میوکر دو سپیشی دو پنجائی چی دا زونگا پڑپوسان دو نقصان نسے زونگا دماغ دو نقصان نسے زونگا میدی تا چی دا نقصان نسولی چی دا غی ٹیشوز تا نو دا سوگو رائزوپس او میوکر دا غی نیل آواز زونگا بسر کی جکمی خوشکی کی گی مونچو دا ڈینٹ رو پویدہ چا دو جی گی مایکروسپور پر پر نو دا دا پنجائی او قسم لے بل زونگ سرا نیوروسپورا اینڈ پیوسیریم کاز ڈیمیج ٹو آئی زونگ استر کی دہم دری پنجائے نقصان نہیں خدا کم سپیشیز نہ نیوروسپورا اینڈ پیوسیریم داغین علاوہ اسپرگیلوسس سیمیلر ٹو ٹیبرکلوسس چی دا ٹی پی پشان بیماری دا پر ٹی پی کی دا چلی زونگا پڑپوسان کی چی دے اکسیجن سپلائی چی دا بس یہ نہیں کی پڑپوسان چلی زونگا خرابی کی اوبب کی کی ٹیبرکلوسس دا ٹی پی بیماری دا د کمی چې شپږ میاشتې علاج دی د دې په شان دی اوبلې بیماری ده چې هغې ته اسپرګیلوسس وایي دا د چا د وجنې کې اسپرګیلس سپیشي د وجنې کې لګي او دا زموږ سره څوک دی دا زموږ سره پنجای ده نو دا ټاپک چې دی دا د یادولو نه دی خو په دې کې به تاسو نشي چل کوئ چې په دې کې دا کمه بیماری د کم سپیشي نه راځي دا به تاسو د ایم سی کیوز لپاره چې دی یادوئ د دې نه کالمې کالمې چې دی هغه هم راتلی شي د دې نه تاسو ته ټرو پالس هم راتلی شي نو دا ټاپک چې دی دا به تاسو لپاره غور باندې ګورئ لپاره زبېښنه چې دی کپوشی مطلب کمنٹ ضرور ہے تھینک یو ڈیئر بنا